یوزل عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ تقریر کو او بہترین اندازو دا تقریر داغ نو دا بدیب چی جنت کی بہر یوشی ہر یوشی ولہم ما یشتہون چی سغوالی انسان اغا شیو ملاوی یو پنجابی پاسد ورطوی جنت میں حقہ بھی ہوں گے جنت میں چھلم بمی پکی ورطوی حقہ بھی ہوں گے لیکن آگ لینے کے لیے جہنم ہی جانا پڑے گا آگ لینے کے لیے جہنم ہی جانا پڑے گا ایوزل یو طالب علم نوے اول درجہ کے داخلہ غشتے و نو ترکیب کو استاد ورط زید ضربا ویدہ زید مبتدا دا او ضربت صیغ واحد مذکر غائب فعل ماضی معلوم ضمیر پکی مستتر دے چی تعبیر تی کولی شی پا ہوا سرا ہوا ضمیر راجی دے مبتدا تاغی فائل لے فعل با فائل دا خبر دا مبتدا نو چی غلاق کور ترائی مطالعہ تکرار ایکو وی ضربہ کی ضمیر مستتر دے نو یہ ضربہ کی ہو ضمیر نشتا وی اخکار پکی ہو زواد ریبی دے کہ ضمیر کم دے دا سی لاسی لون کو غدغبانی مگ اپانا اوشلے دا لاندی بلا پانا کی ہوا لی کلی شو اس میں سرخلاش و ضربہ کی ہوا مستتر دے پکی